اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم. تعریفات تسبیحات اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے جو کل کائنات دا خالق و مالک مدبر الامر فعال لما یرید علی کل شیء قدیر. بے شمار لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین امام الحرمین سید الثقلین احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے واجب الاحترام حضرات و حاضرین، سورہ بقرہ دی ایک آیا مبارکہ احباب دے سامنے خطبہ مسنونہ دے اندر تلاوت ہوئی ہے. اللہ پاک دے گے دعا ہے مولا کریم سن سنا کے میرے سمیت عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، اور اللہ سبحانہ و تعالی اس بابرکت عظیم المرتبت گھڑی دی پہلی فرصت دے اندر پہلے وقت دے اندر حاضری مقبول فرمائے.
اور ساڈی نجات دا ذریعہ بنائے۔ شعبان المعظم دا ماہ مقدس جاری و ساری ہے، اسلامی تاریخ دا 8واں مہینہ، جو کہ بہت ہی پررحمت اور بابرکت مہینہ ہے، اور اس ماہ مقدس دی اہمیت و فضیلت بھی احادیث تو فرمودات عالیہ تو جو صحیح سند دے نال ثابت ہے، انہاں فضائل دا احباب دے سامنے ذکر کرنا چاہنا، اور بطور خاص شعبان دے مہینے دے اندر جو بدعات نے، جو خرافات نے، اور جو معاشرے دے چلن نے، انہاں دا بھی اجمالاً ذکر ہوئے گا۔ تو حضرات گرامی، اللہ سبحانہ و تعالی نے اس بات دا حکم فرمایا، فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَقُم مِّنَ السَّاجِدِينَ۔ فرمایا لوگو، اپنے رب دی تسبیح بیان کرو، او دی پاکی، او دی تعریف، او دی حمد بیان کرو، اور سجدہ کرنے والیاں دے وچوں کھڑے ہو جاؤ، شامل ہو جاؤ۔ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ اپنے اس رب دی عبادت کرو، اودوں تک اللہ دی عبادت کرو، حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، جدوں یقین دا دن آ جائے، جدوں فیصلے دا دن آ جائے، یعنی اپنی موت تک، اپنی زندگی دے آخری لمحات تک۔ اور دوسرا معنی، مومن مسلماناں نو رب دا حکم ہے کہ قیامت دے قائم ہونے تک اپنے رب دی عبادت کرو۔ تو حضرات گرامی، اللہ دی عبادت دے واسطے کوئی دن خاص نہیں، کوئی رات خاص نہیں، اللہ دی عبادت واسطے کوئی مہینہ خاص نہیں۔ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، یعنی اپنی ساری زندگی ساواں دیاں ڈوراں ٹوٹن تک، اپنی زندگی دے اختتام تک رب دی عبادت کرو۔ تو حضرات گرامی، بعض ایام اور بعض راتاں، بعض دن ایسے نے کہ جنہ دی فضیلت صحیح اسناد دے نال اور مضبوط اسناد اور روایات دی روشنی دے اندر آیات قرآنی دے حوالے دے نال اونا دی عظمت اور اونا دی فضیلت موجود ہے۔ مثال دے طور تے عشرہ ذی الحج والفجر ولیال عشر، ذو الحج دے پہلے 10 دن تے اے دیاں راتاں، اے بڑے فضیلت والے لمحات نے، اور فرمایا ماہ رمضان
اے نیکیاں دی فصل بہار اور پھر اے دیاں 10 راتاں آخری اشرا اے بھی بڑی اہمیت دا حامل ہے۔ او دے ایک رات خیر من الف شہر جو 1000 مہینیاں دی عبادت نالوں افضل تے اعلی ہے۔ تو او دن، او راتاں، او مہینے اور او اوقات جو میرے محبوب علیہ السلام دے صحیح فرمودات تو جنہ دی اہمیت، جنہ دی فضیلت بیان ہو رہی ہے، اونا دنہ تو علاوہ اور کوئی دن اور کوئی رات اور کوئی گھڑی زیادہ اہمیت تے فضیلت دی سبب نہیں ہو سکتی۔ تو آئیے اپنے رب دی عبادت کیجئے، صبح ہوئے شام ہوئے، ہر گھڑی لیل و نہار ہر وقت اپنے رب دی عبادت کیجئے۔ تو اللہ سبحانہ و تعالی نے شعبان دے مہینے نو اس حوالے دے نال بڑی عزت بخشی کہ کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس مہینے رمضان المبارک تو علاوہ سب تو زیادہ جس مہینے دا روزہ رکھیا او شعبان المعظم ہے۔ تو حضرات شعبان دے 12-13 دن گزر چکے نے، صحیح احادیث دی روشنی دے اندر آنے والے رمضان دی تیاری کیجئے۔ تو شعبان دا روزہ رکھ کے نہ کہ صرف 15ویں شعبان دا دن خاص کر کے روزہ رکھیا جائے، بلکہ جے کسے عمل کرنا ہے او میرے محبوب دی سیرت اور میرے محبوب دے اعمال احادیث دی روشنی دے اندر میرے پیغمبر دے صحابہ اہل بیت اور آپ دے گھر والیاں کو پوچھ لوے کہ آپ علیہ السلام نے شعبان دے اندر کیڑے اعمال نو زیادہ پسند فرمایا ہے۔ صحیح بخاری دی روایت ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا معمول میرے پاک نبی دی عادت مبارکہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے نبی پاک دی زندگی دے اندر جدوں وی شعبان دا مہینہ آیا، اللہ دے نبی جی نے شعبان دے مسلسل روزے رکھے، کثرت دے نال روزے رکھے۔ اما جان فرماندیاں نے نبی پاک علیہ السلام شعبان دے دن کثرت دے نال روزے دی حالت گزار دے۔ اما جان فرماندیاں نے میں نبی پاک دے زندگی دے سارے اعمال نو ویکھیا، نبی پاک دی محرم نو بھی ویکھیا ہے، نبی پاک دی زندگی دے سفر نو بھی ویکھیا ہے، ربیع الاول تے ربیع الثانی نو بھی دیکھے آئے، جماعت دی الاولیٰ تے ثانیہ نو بھی دیکھے آئے، نبی پاک دی زندگی دے رجب بھی دیکھے، شوال بھی دیکھے۔ حضرت عائشہ فرماندیاں نے رمضان تو بعد سب تو زیادہ میرے نبی نے روزہ رکھے آئے تے شعبان دا رکھے آئے۔ معمول نبی پاک دی عادت مبارکہ کہ شعبان نبی پاک زیادہ روزہ رکھ دے سی۔ ایک تے ماہ رمضان دی اہمیت نو آگاہ کرنا اور ماہ رمضان دی
تیاری واسطے مومناں نو مسلماناں نو اصحاب نو آمادہ کرنا۔ اس واسطے میرے بھائی شعبان دے اندر جڑا نبی پاک دا محبوب عمل ہے او اللہ رب العالمین دی بارگاہ دے اندر روزہ رکھنا ہے۔ میرے بھائی جے کسے نے میرے نبی پاک دی سنت نو ویکھنا ہے او نبی پاک دے کروں پوچھ لوے۔ نبی پاک دا غلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں نبی پاک نو آپ ویکھیا اللہ دے نبی شعبان دے اندر کثرت دے نال روزہ رکھ دے سی۔ انج میرے نبی پاک دی عادت مبارکہ آپ ایک ہفتے دے اندر 2 روزے رکھ دے سن۔ ایک جمعہ رات دا روزہ ہے، ایک سوموار دا روزہ ہے۔ پوچھیا گیا اللہ دے نبی جی سوموار دا روزہ کیوں رکھ دے ہو؟ یوم الاسنین دے دن 2 شنبہ دے دن تسی روزہ کیوں رکھ دے ہو؟ اللہ دے پاک نبی نے فرمایا وَلِدْتُ فِيهِ اس دن میں محمد نو پیدا کیتا گیا ہے صلی اللہ علیہ وسلم۔ اسے دن میرے نبی پاک نو نبوت دا تاج پہنایا گیا ہے۔ او شانہ لے کے آن والا نبی، کتنے رتبے پان والا نبی، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا۔ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا۔ او دے بعد نبی جگتے آ کوئی نہیں سکدا، جہاناں دا رتبہ پا کوئی نہیں سکدا۔ عرض کرنا چاہنا بڑی عقیدت دے نال سننا، شہادت دی انگلی میرے پیر وانگوں، شہادت دی انگلی میرے پیر وانگوں، کھڑی کر کے آسمان ول تیر وانگوں، چند 2 ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک نبی نے یوم الخمیس جمعرات دا روزہ اس دن رکھے آئے کہ اس دن ہفت روزہ اعمال بارگاہ الہی دے اندر پیش ہوندے نے۔ میرے بھائی آ میں تینوں دساں میرے نبی پاک دا مسنون روزہ کیڑا ہے، میرے نبی پاک نے کتھے روزہ رکھے آئے اور کتھے میرے پاک نبی دے ول منسوب کیتا جاندا ہے۔ میرے نبی پاک نے ہر چند دی ایام 20 13 14 اور 15 اینو کہندے نے ایام 20۔ جے کسے میرے نبی دی سنت سمجھ کے روزہ رکھنا ہے پھر او 13 14 اور 15 ایام 20 دے روزے رکھے، سوموار تے جمعرات دا روزہ رکھے۔ میرے نبی پاک نے عشرہ ذوالحج دا روزہ رکھیا، 10ویں جناب 9 اور 10 محرم دے روزے دی تاکید فرمائی، یوم عرفہ 9 عرفہ دے روزے دی فضیلت بیان فرمائی۔ جیڑا عمل میرے نبی نے آپ کیتا ہے، حکم فرمایا ہے، اللہ پاک روزے دا بھی ثواب دے گا، نبی دی سنت تے چلن دا بھی ثواب عطا فرمائے۔ روزہ رکھو، شعبان دا پورا مہینہ روزہ رکھو، لیکن جتھے میرے نبی پاک دی سنت نہیں، آپ نے خاص نہیں کیتا، کسے بندے کول اتھارٹی نہیں، کسے بندے کول اے حق نہیں کہ کسے دن نو خاص کر سکے، کیونکہ اللہ دا قرآن کہندا ہے الَّيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي
وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِینًا۔ اللہ فرماندے نے سونےو اساں تواڈے تے دین مکمل کر دیتا ہے۔ ہن اس دین چ گھاٹے تے وعدے دی ضرورت؟ او خاتم المرسلین، او ختم نبوت تے تاجدار آئے، ہر مسئلے دا حل بیان فرما گئے۔ اس واسطے اس دین نو خالص رہنے دیجئے، اس دین نو خرافات تو، اس دین نو رسومات تو پاک کیجئے۔ آئیے میرے بھائی عرض کرنا چاہنا، رب العالمین دا قرآن اعلان کردہ ہے، سنو میرے بھائی، شب برات ہوندی ہے۔ شب برات، شب دا معنی ہے رات، تے برات دا معنی ہے آزادی، آزادی دی رات۔ آؤ کتاب و سنت تو پتہ کر لئیے آزادی دی رات کیڑی ہے۔ دعا کرو اللہ سانو سارے نو جہنم تو آزاد فرمائے۔ اللہ جاندہ ہے جڑا جمعۃ المبارک دے دن پہلی کڑی جائے، پہلے وقت جائے، خطیب دے ممبر تے بیٹھنے تو پہلا آئے، مینو کعبہ دے رب دی قسم ہے اللہ دنیا تے جہنم تو برات لکھ دیندا ہے۔ راتاں منان دے نال برات نہیں جے ملنی، برات ملنی ہے تے صفے اول دا اہتمام کر کے، فرائض دی پابندی کر کے۔ آئیے میرے بھائی شب برات دی رات دے اندر میرے نبی پاک علیہ السلام دے ول منسوب کر کے جو احادیث پڑھیاں جاندیاں نے، جو قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے، اونا آیتاں تو پہلے نمبر تے جیڑی فضیلت شب قدر دیئے، او اج دا جناب دنیا دے اندر، اے جناب دنیا دے اندر لوگاں نو شب قدر دی فضیلت شب برات والمنسوب کردہ ہے، جبکہ فضیلت کیڑی رات دیئے؟ شب قدر دیئے۔ فیصلیاں والی رات کیڑی ہے؟ شب قدر ہے۔ اور ہر چیز دا عمل لکھیا جاندہ ہے قدر دی رات دے اندر، 1000 مہینے نالو بہتر ہے قدر دی رات ہے۔ آئیے میرے بھائی سب تو مضبوط دلیل جڑے شب برات مناندے نے، اوے قرآن دی آیت پڑھ دے نے، اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ اِنَّا كُنَّا مُنذِرِينَ فِيهَا يُفْرَقُ كُلُّ أَمْرٍ حَكِيمٍ۔ اللہ پاک نے فرمایا اسی اس قرآن نو اللہ رب العالمین نے فرمایا برکت والی رات نازل کیتا ہے۔ کیڑی رات؟ بولو بولو ذرا، کیڑی رات؟ تے ایمان نال دسو ایتھے برکت والی رات تو مراد کیڑی رات ہے؟ قرآن کیڑی رات وچ آیا؟ سورہ قدر پڑھ کے دیکھ لیجئے۔ اور اے دے بارے اللہ رب العالمین نے فرمایا اے میرے نبی جی اس قرآن دے ذریعے لوگاں نو ڈرا دیجئے۔ اے قرآن دی ایتاں دا لوگ اپنی منمانی دا مفہوم لیندے نے۔ میرے بھائی صحابہ کرام تو پوچھ لو، اولیاء تو پوچھ لو، اپنے گھر دے اندر تفسیراں پیاں نے، تفاسیر اٹھا کے دیکھ لو، محدثین نے لکھے آئے، مفسرین نے لکھے آئے، حضرت عبداللہ بن عباس جیسے مفسر قرآن نے لکھے آئے۔ ایتھے لیلۃ مبارکۃ تو مراد قدر دی رات ہے۔ اے اللہ دا بندہ کہندا ہے نہیں جی قدر دی رات نہیں، شب برات ہے۔ اچھا جی فیصلیاں والی رات ہے، شب قدر ہے۔ اللہ نے او دا رتبہ بیان فرمایا
او دا شان بیان فرمایا. اس واسطے اس آیت دا مفہوم سمجھ لیجئے. اللہ فرماندے نے اس قرآن نو اسی برکت والی رات نازل کیتا ہے، جیڑی رات ہر چیز دے ہر امر دے اسی فیصلے کر دینے ہاں. فیصلیاں والی رات کیڑی ہے؟ شب قدر ہے. بولو بولو، فیصلیاں والی رات کیڑی ہے؟ شب قدر ہے. اس واسطے میرے بھائی میرے نبی پاک دے دین نو خالص جان لیجئے. او دے اندر میرے بھائی کسی طرح دی بھی آمیزش نہ رہنے دیجئے. بڑے پیار دے نال ایک حدیث مبارکہ سن لو. حضرت عائشہ رضی اللہ عنہ وال اے حدیث منسوب کر کے جڑے شب برات نو چراغاں کر دینے، جڑے شب برات نو بریانیاں تے حلویاں دا اہتمام کر دینے، جڑے شب برات نو میرے بھائی انج جویں نماز تراویح لئی نماز ہوندی ہے انج نماز پڑھ دینے، او اے روایت پیش کر دینے. سنیا جے ذرا، اے روایت پیش کیتی جاندی ہے کہ جدوں شعبان دی 15ویں رات ہوندی ہے. کنویں رات؟ میں گل سمجھانا چاہنا، کئی بندے ٹائم نہ لاؤندے نے تے سو جاندے نے. ایتھے آ کے گل سنیا کرو، کیونکہ تسی سارا پیغام سن کے نا لوگاں نو بھی سنانا ہوندا ہے. اس واسطے گل دھیان نال سننی ہے. فرمایا منسوب کیتی جاندی ہے کہ شعبان دی 15ویں رات نو اللہ آسمان نے دنیا تے ہوندے نے تے اللہ آ کے نا ایک قبیلہ ہے بنو کلب، عرب دا قبیلہ، انہاں دیاں بکریاں دی تعداد محدثین نے لکھیا ہے کہ 20,000 بکریاں بنو کلب دے کول سی. منسوب کیتی جاندی ہے روایت جنوں امام بخاری نے اور علامہ ناصر الدین البانی نے 15ویں رات دی فضیلت دے اندر شمار نہیں کیتا، اور اس حدیث نو اونا اپنے صحیح دے اندر انو شامل نہیں کیتا. علامہ ناصر الدین البانی نے ایدی سند نو صحیح جناب تسلیم نہیں کیتا. حضرت عائشہ رضی اللہ عنہ وال اے حدیث منسوب کیتی جاندی ہے کہ اللہ آسمان دنیا تے 15ویں رات نو اوندے نے تے بنو کلب دیاں بکریاں دے والاں جنیاں بندیاں دی مغفرت کر دینے. اے بیان کر دینے علماء شب برات دی رات نو تے لوگ مسجداں دی زینت ہوندے نے اور جناب چراغاں کر دینے، سویٹ ڈشاں دا اہتمام کر دینے، قبرستاناں دی زیارت کر دینے، طرح طرح دیاں خرافات شب برات دے نال منسوب نے. ہن ایمان نال دسو، صحیح بخاری دی حدیث سن لو. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے پاک نبی نے فرمایا، جدوں ادھی رات دا ویلا گزر جاندا ہے اللہ پاک ہر روز ہر رات ہی میرا اللہ آسمان دنیا تے آندا ہے. اللہ پاک آسمان دنیا تے 15ویں رات نو ہی نہیں، شب برات نو ہی نہیں، میرا رب ہر رات آندا ہے. اللہ پاک آسمان دنیا تے آ کے ادھی رات دا ویلا جدوں ہو جاندا ہے، نصف رات تو بعد صحیح بخاری دی مستند روایت ہے، اللہ اپنے بندیاں نو پکار کے کہندے نے، حل من مستغفرین، حل من مستشفین، حل من مسترزقین. اللہ فرماندے نے، اوے دنیا والو آؤ اٹھو، اپنے رب دے نال گلاں کر لو، تہجد پڑھ لو، رب تو منگ لو. اللہ فرماندے نے جیڑا بندہ شفا چاہندا ہے، شفا دین والا کون ہے؟ رزق دین والا کون ہے؟ تے او اللہ مغفرت دے سرٹیفکیٹ عطا کر دینے. اس واسطے بندیا بھلیکھا نہ کھائیں، اللہ آسمان دنیا تے 15ویں رات نو ہی نہیں، میں نہیں آندا کہ 15ویں رات نو رب نہیں آندے، معاذ اللہ،
میرا رب سال دے 12 مہینیاں دی ایک ایک رات اور میرا رب سال دے اندر ہر رات اپنے بندیاں نو پکاردا ہے، لیکن اللہ رب العالمین دی ذات شب برات دی رات دے نال میرے اللہ دا آسمان دنیا تے آنا خاص نہیں۔ اس واسطے اپنے رب دا جیڑی رات بھی کنڈا کھڑکاؤ گے اللہ دیاں رحمتاں مل جان گیاں۔ اس واسطے میرے بھائی میرے نبی پاک علیہ السلام دا فرمان موجود ہے کہ اللہ ہر رات آسمان دنیا تے آندا ہے۔ اے جناب گلی گلی دے اندر محلیاں دے اندر فضیلتاں بیان ہون گیاں۔ میں تینوں حدیث مبارکہ سنا دیواں، میرے نبی پاک علیہ السلام دے ول منسوب کیتا جاندا ہے کہ ایک دن میرے اور تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم حجرہ عائشہ دے اندر رات گزار رہے نے۔ اللہ دے نبی رات دا جدوں کافی حصہ گزر گیا میرے نبی حجرہ عائشہ تو باہر نکلے، میرے پاک نبی بقیع الغرقد دے اندر گئے، جنت البقیع دے اندر میرے سونے نبی نے جا کے دعا کیتی ہے۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہا نبی پاک نے سمجھیا کہ عائشہ سو گئیاں نے، واہ عائشہ تیری عظمت تو قربان جاواں، عائشہ دی نیند دا احترام کردا ہے تے نبیاں دا سلطان بھی کردا ہے۔ او کتنا بڑا ظالم ہے جیڑا ناموس عائشہ دا احترام نہیں کردا، جیڑا حرمت عائشہ دا احترام نہیں کردا، اونج شب براتاں بھی مناندا ہے، اونج چراغاں بھی کردا ہے، اونج جناب میرے نبی پاک منسوب کر کے خرافات بدعات دا ارتکاب بھی کردا ہے۔ میرے نبی پاک علیہ السلام سندیاں جانا میرے پاک نبی حجرہ عائشہ دے اندر موجود نے۔ اللہ دے پاک نبی ادھی رات دا ویلا ہے یا رات دا کچھ حصہ گزر گیا، میرے نبی آہستہ میرے سونے نبی حجرہ عائشہ تو نکلے تے جنت البقیع دے اندر گئے۔ حضرت عائشہ نبی پاک دے نال کتنی محبت کرنے والیاں نے، نبی پاک دے پیچھے پیچھے ہی چل دیاں آ رہیاں نے۔ میرے نبی پاک نے سمجھیا کہ عائشہ سو گئیاں نے، پر سیدہ جاگ دیاں سن۔ میرے نبی پاک علیہ السلام سمجھ رہے سن کہ سیدہ سو رہیاں نے، آپ نے انہاں نو بے چین نہیں کیتا، چپ کے جے چلے گئے۔ پیغمبر نو اے بھی نہیں پتا کہ عائشہ سو رہیاں نہیں یا جاگ دیاں نے، کیوں جی غیب دا علم کدے کول ہے؟ آئیے میرے بھائی بیداری دے نال سنیاں جے ذرا، سیدہ میرے نبی پاک دے پیچھے پیچھے جنت البقیع دے ول جا رہیاں نے۔ میرے سونے نبی دعا کر کے واپس آئے، میرے سونے نبی نے ایک سایہ بھی دیکھا ہے، میرے نبی یہ بھی نہ پہچان سکے کہ عائشہ دا سایہ ہے۔ جلدی دے نال میرے سونے نبی آئے، میرے نبی پاک علیہ السلام جس وقت جلدی دے نال آئے تے میرے سونے نبی پاک دے وجود مبارک تو، میرے سونے نبی دے سینہ اتھر دیاں دھڑکنا تو اما عائشہ نو پتہ چل گیا۔ سیدہ پوچھ دیاں نے اللہ دے نبی جی تسی جدوں حجرہ چوں باہر گئے سو میں بھی تواڈے پیچھے ہی آ گئی ساں۔ سیدہ نو انج لگیا کہ نبی پاک جویں میری باری دے دن دے اندر کسے ہور حجرے چ نہ چلے جان، سیدہ اے خیال دل چ رکھ دیاں سی، پر پیغمبر اپنے گھر والیاں چ بے انصافی کر دے۔ اے جے میرے نبی پاک دی سیرت، میرے آقا علیہ السلام عورت دی فطرت ہے، عورت دی نیچر ہے،
کہ انج طرح دی بات گفتگو اپنے دل دے اندر رکھ دیے. اس واسطے میرے بھائی تسی گھراں والے ہو, اللہ پاک نے تانوں ذمہ داری دیتی ہے. اے عورت کائنات دا بہترین سرمایہ ہے. میرے سونے نبی نے فرمایا خیر متاع الدنیا المرأۃ الصالحہ, دنیا دا بہترین خزانہ نیک عورت ہے. فرمایا چنگا اوئے, 2 مرتبہ فرمایا خیارکم خیارکم, تم میں سے بہتر وہ ہے, تم میں سے بہتر وہ ہے جو اپنے گھر کے لیے یعنی اپنی بیوی کے لیے بہتر ہے. تو حضرات اے جے میرے نبی پاک دی سیرت, میرے نبی پاک دا کردار. آئیے میرے بھائی جو میں حدیث سنا رہے ہیں, اے حدیث میرے نبی پاک دے ول منسوب کر کے اے بات ثابت کیتی جاندی ہے کہ نبی پاک جس دن آپ حجرہ عائشہ تو جنت البقیع چ گئے او 15ویں رات سی. جبکہ کتب احادیث پڑھ لو, نبی پاک جنت البقیع دے اندر ضرور گئے, رات دے حصے دے اندر گئے, پر 15ویں رات میرے نبی دے نال منسوب کرنا احادیث دے فرمودات دے خلاف ہے, صحابہ کرام دے فرمودات دے خلاف ہے. اس واسطے میرے بھائی اس دین دے اندر نہ کھاٹے دی ضرورت ہے, نہ اس دین دے اندر وعدے دی ضرورت ہے. آئیے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا, اے شب معراج گزریے, بڑی فضیلت والی رات ہے. اس دن اگلی جناب رات دا گزارن تو بعد اگلے دن دا روزہ رکھنا اے بھی میرے محبوب دی سنت نہیں. 15ویں شعبان شب برات دا روزہ رکھنا سنت نہیں. ہن کوئی بندہ جمعے دے دن دا روزہ رکھے, میرے محبوب علیہ السلام نے فرمایا جیڑا بندہ پیدر پہ روزہ رکھدا ہے او تا رکھے جمعۃ المبارک دا, پر جے کوئی کہے اے دن بڑی فضیلت والا ہے میں صرف جمعے دے دن دا ہی روزہ رکھاں گا, تے او دے واسطے اے جائز, بولو جائز, کیونکہ قرآن کہندا ہے وما آتاکم الرسول فخذوہ, جو چیز تمہیں پیغمبر دے اسے حاصل کیجئے, اسے ایکسپٹ کیجئے, اور جس سے تمہیں روکے اس سے رک جائیے. حضرات جیڑی چیز پیغمبر نے دتی ہے پیش کیتی ہے اونوں سینے لگانا میرا ایمان ہے, اور جیڑی چیز میرے نبی نے نہیں دتی, جیدی فضیلت نہیں دسی, جیدہ حکم نہیں فرمایا, او دے تے رک جانا بھی پیغمبر دی سچی غلامی دا معیار ہے. اس واسطے میرے بھائی آئیے مروجہ خرافات دا انکار کیجئے. شب برات دے دن چراغاں کرنا, مساجد دے اندر اہتمام دے نال محفلاں کروانا, جلسیاں دا انعقاد کرنا, شب برات دی رات خاص طور تے جاگنا, اگلے دن روزہ رکھنا, اے میرے نبی دا طریقہ. ایتھے تے بولو ہاں یار میرے نبی دا طریقہ, اے میرے نبی پاک دا دین نہیں. اسی طرح لوگ اس رات جناب سویٹ ڈشاں دا اہتمام کردے نے, حلویاں دا اہتمام ہوندا ہے, بریانیاں دا اہتمام ہوندا ہے. میں آنا میاں تو کھلا, اللہ تینوں دسترخوان عطا کرے, لیکن اگر تو 22 رجب دا دن خاص کر کے کرے گا, اگر تو 15ویں شعبان دا دن خاص کر کے کرے گا, اور جناب میت دے دفنان تو بعد خاص دن دا اہتمام کر کے کرے گا, اپنے والوں اجر دا نیت دے تقاضا رکھے گا, او میرے نبی دا دین نہیں, اے اپنی چاہتے اپنی مرضی ہے. عمل اوہی قبول ہوئے گا جدے تے خاتم النبیین دی مہر ہوئے گی. ختم نبوت دے نعرے تا بڑے مارنے ہاں, پر ختم نبوت دے عقیدے تے ایمان دا مطلب کیے کہ جتھے میرے نبی دا فرمان آ جائے
مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ صلی اللہ علیہ وسلم سمینا وَأَطَعْنَا، اے جے میرے نبی پاک دے نال وفا، میرے نبی پاک دے نال محبت۔ اس دن میرے بھائی اے عقیدہ رکھنا کہ شب برات دی رات مرن والیاں دیاں روحاں واپس آوندیاں نے۔ اے سراسر قرآنی آیت دا استہزاء ہے، کتنے باطل نظریات نے۔ اللہ فرماندے نے اے میرے نبی جڑے روح دے متعلق پوچھدے نے نا، انہاں نو دس دیو قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي، اے روح اللہ دا حکم ہے، اے اللہ دے امر تے قائم ہے۔ روح دا معاملہ من جانب اللہ ہے۔ فرمایا یسألونک عن الروح، جڑے روح دے متعلق پوچھ دے نے انہاں نو دس دیو اے کسے دن نال خاص نہیں، امر ربی دے نال خاص ہے، میرے رب دے حکم دی پابند نے۔ اس واسطے معاشرے دے اندر میرے بھائی جڑیاں برائیاں پیدا ہو جان، جڑیاں خرافات پیدا ہو جان، جڑیاں رسماں پیدا ہو جان، انہاں دے ول اشارہ کرنا اس منبر دا میرے بھائی لازمی فریضہ ہے۔ عرض کرنا چاہنا ہے عقیدہ رکھنا کہ شب برات دی رات روحاں گھراں چوندیاں نے تے باز کہندے نے اے روحاں آ کے ویکھ دیاں نے کہ گھر والیاں نے پکایا کیے۔ یہ بھی نظریہ ہے کہ اے روحاں آ کے ویندیاں نے کہ گھراں چ کی پکیا ہے، شرینی بنی ہے۔ مولویاں دی خدمت کرو نا، سارا سال ہی مولویاں دی خدمت کرو، نیک بندیاں دی خدمت کرو، اللہ پاک کے تانوں سعادتاں نصیب فرمائے۔ لیکن اے دن خاص کر کے جے کوئی سانو بلائے وے تے اسی نہیں آنا، اور اسی تانوں بھی آنے ہاں صحیح دیندار بن جاؤ، اہل حدیث صدان دیو، غیرت مند بن جاؤ، اپنی دوستی محبت، اپنے رشتے، اپنے ناطے، اپنے تعلق اور اپنے کاروبار لین دین ایک پاسے۔ جیڑا بندہ حدیث دے بارے غیرت مند نہیں، صحابہ دی حرمت دے بارے غیرت مند نہیں، ختم نبوت دے عقیدے دے بارے غیرت مند نہیں، او نبی پاک دا صحیح وفادار نہیں جے ہو سکدا۔ میرے بھائی عرض کرنا چاہنا حدیثاں تانوں بڑیاں سنائیاں جاندیاں نے، اے وی شب برات دے ول منسوب ہے، اے وی قدر دی رات ہے۔ میرے بھائی جڑی فضیلت قدر دی رات دی ہے، جڑی فضیلت رمضان دی شب قدر دی ہے، او جناب فضیلت شب برات دی نہیں جے ہو سکتی۔ عرض کرنا چاہنا اے میرے بھائی نظریہ ہے، عقیدہ ہے کہ اللہ آ کے قسمتاں دے فیصلے کر دینے۔ منڈا کدی مسجد دے اندر نہیں آندا، اینو 15ویں رات ویکھ لو، اے ساری رات مسجد دے اندر رہندا ہے، دعا کر دے اللہ میری قسمت لکھ دے۔ ہاں میاں تو قسمت اللہ تو منگ، اپنے رب تو التجاواں کر، لیکن نوجوانہ میں دسنا چاہنا فیصلیاں دی رات شب برات نہیں، فیصلیاں دی رات قدر دی رات ہے، اے ہوئی بابرکت رات ہے۔ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ إِنَّا كُنَّا مُنذِرِينَ فِيهَا يُفْرَقُ مِنْ كُلِّ أَمْرٍ حَكِيمٍ۔ اے میرے بھائی قرآنی ایتانوں شب برات دے ول منسوب کرنا، میرے نبی پاک دے دین دے نال، میرے سونے نبی پاک دی شریعت دے اندر من مانی ہے۔ حضرت عبداللہ بن عباس کہندے نے اے رات برکت والی رات قدر دی رات ہے۔ ہن مینوں دس میں تیرے جلسیاں چ بیان ہون والی فضیلت نو مننا کہ مفسر قرآن عبداللہ بن عباس دے فیصلے نو مننا؟ سب تو بڑی دلیل اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ،
کہ اے برکت والی رات ہے جیدے چ فیصلے ہوندے نے، او دے چ قرآن آیا۔ عبداللہ بن عباس فرماندے نے اے شب برات نہیں بلکہ شب قدر ہے۔ کرو نا، اہتمام کرو، روزہ میانہ رکھو، لیکن کلی 15ویں شعبان دا نہیں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے شعبان دے کثرت دے نال روزے رکھے۔ میرے بھائی رمضان دی پریکٹس کرو۔ میرے پاک نبی ایک دن فرماندے نے لوگ شعبان دے مہینے دی عظمت تو غافل نے، لوگ شعبان دے مہینے دی عزت تے عظمت تو غافل نے، کیونکہ اے دے درمیان دے اندر شعبان تے شوال دے اندر درمیان چ رمضان المبارک دا مہینہ ہے۔ اس مہینے میرے نبی پاک نے کثرت دے نال روزے رکھے۔ اس واسطے میرے بھائی کلی 15ویں شعبان دا روزہ رکھنا ہی نہیں، جے نبی دی سنت تے عمل کرنا ہے شعبان دے کثرت دے نال روزے رکھیا کر۔ اما جان فرماندیاں نے میں انج نبی پاک دے اعمال نو نوٹ کر دی سام، مینوں لگدا سی کہ رمضان المبارک تو بعد شعبان دے بھی نبی پاک نے پورے تے مکمل روزے رکھے نے۔ اس واسطے میرے بھائی شب برات دی رات نو چراغاں کرنا، شب برات دی رات نو آتش بازی دا اہتمام کرنا، شب برات دی رات نو انج جناب بعد جماعت نوافل دا اہتمام کرنا، شب برات دی رات نو خاص طور تے محفلاں تے جلسیاں دا انعقاد کرنا، شب برات دی رات نو میرے بھائی برتناں دا رخ چینج کرنا، شب برات دی رات نو اگلے دن یا اسے دن نو اپنے گھر دی زیب و زینت تے آرائش کرنا، اور شب برات دی رات نو میرے بھائی شبینے پڑھنا۔ شبینہ کہندے نے قرآن پاک نو ایک کو رات چ پڑھنا۔ صحابہ فرماندے نے نبی پاک نے فرمایا جن نے ایک رات قرآن پڑھیا گویا کہ انہیں قرآن نو سمجھیا ہی نہیں۔ محدثین فرماندے نے جڑا اعتکاف بیٹھا ہے نا وہ ایک دن ایک رات قرآن پڑھ سکتا ہے، 3 دنوں تو پہلا مکمل قرآن پڑھنا یہ جائز نہیں، کیونکہ جنہیں 3 دن تو پہلا پڑھیا آپ فرماندے نے انہیں قرآن نو سمجھیا ہی نہیں۔ ایتھے مدارس دے بچیاں نو قبرستانہ چ لے جا کے شبینہ پڑھیا جاندا ہے، رات ساری قرآن پڑھیا جاندا ہے، حالانکہ میرا نبی خود فرما رہے نے کہ آرام بھی کیجئے قیام بھی کیجئے، اپنے بدن دا حق بھی ادا کیجئے اور اپنے لازم تے فرائض نو بھی ادا کیجئے۔ اس واسطے میرے بھائی روحاں دے بارے عقیدہ رکھنا، رات دیاں طریقیاں چ قبراں چ جانا اور قبراں چ پھول پھینکنا، اے میرے بھائی اے شب برات دے نال خاص نہیں۔ میرے پاک نبی نے فرمایا قبرستان دی زیارت کریا کرو جمعہ دے روز۔ میرے پاک نبی نے فرمایا توانو اوتھے جا کے اپنی موت یاد آئے گی۔ ہن قبراں دے اندر میرے بھائی محفلاں ہون، قبرستاناں دے اندر میرے بھائی پھولاں دیاں پتیاں ہون، اوتھے بھی میرے بھائی طرح طرح دیاں نمائشاں تے ریاکاریاں کیتیاں جان۔ جے قبراں چ جا کے ہی میرے بھائی سویٹ ڈشاں تے عمدہ کھانے دا اہتمام کرنا ہے، اوتھے پھلاں دے ہار تے پتیاں لے کے جانے نے۔ شب برات دی رات قبرستانہ چ چراغاں کرنیاں نے۔ مسلمانہ پھر قبرستان سیر گاہ کہلائے گا، موت تینوں یاد نہیں دلائے گا۔ اس واسطے میرے بھائی بڑے پیار دے نال عرض کرنا چاہنا ہوں، معاشرے دے اندر دین دے نام تے جتنیاں خرافات نے آئی اونا دا میرے بھائی انکار کیجئے۔ نبی پاک دے دین دے مطابق اپنی جناب زندگی دے شب و روز نو ڈال لیجئے۔ بڑے پیار دے نال عرض کرنا چاہنا میرے پاک نبی نے شعبان دا روزہ رکھیا بھی ہے، حکم بھی دیتا ہے۔ شعبان دا مہینہ آیا، میرے سونے نبی نے منبر لگوایا، آپ فرماندے نے صحابیوں اے تواڈے تے
او مہینہ آن والا ہے جیڑا مہینہ بڑی فضیلت والا ہے، جدیاں راتاں بڑیاں فضیلت والیاں نے۔ رمضان دا مقدمہ شعبان ہے، ہر چیز دی ایک ابتدا ہوندی ہے، رمضان دی ابتدا شعبان ہے۔ میرے بھائی شعبان دا روزہ کثرت دے نال رکھو، اے شعبان دے مہینے دی سوموار دا روزہ رکھو، شعبان دے مہینے دی جمعرات دا روزہ رکھو، اور زیادہ استطاعت موجود ہے ہفتے دے اندر 3 روزے رکھو، اور زیادہ استطاعت موجود ہے ہفتے دے اندر 4 روزے رکھو۔ اما جان فرماندیاں نے، سیدنا انس فرماندے نے، نبی پاک نے شعبان دا روزہ کثرت دے نال رکھیا ہے تے 15ویں روزے نو خاص کیتا۔ کروں گواہی مل رہی ہے کہ نبی پاک نے شعبان دا روزہ کثرت دے نال رکھیا ہے، اس واسطے جو میرے نبی پاک دیاں خالص تعلیمات نے، خالص میرے نبی دا دین ہے، انہوں اپنائیے، اور آپ دے دین دے اندر جو اللہ اور اس دے رسول دا فیصلہ ہے انہوں ہی حرف آخر مان لیجئے، او دیتے سرے خم تسلیم کر لیجئے۔ جے برات چاندے ہو آؤ ایک حدیث سناوا۔ آپ علیہ السلام نے فرمایا، میرے پاک نبی دا فرمانے گرامی فرمایا، من صلی 40 لیلتن و یومن فی التکبیر الاولا۔ برات دا معنی نجات، برات دا معنی آزادی، تے میرے بھائی آزادی کیویں ملنی ہے؟ آپ نے فرمایا جیڑا بندہ 40 دن تکبیر اولا دے نال نماز پڑھے گا، آپ نے فرمایا اللہ پاک انہوں جہنم تو برات دا سرٹیفکیٹ عطا فرمائے گا۔ کنے دن بھئی؟ 40 دن تے تکبیر اولا دے نال۔ اسی جمعہ بھی تکبیر اولا نال نہیں پڑھ دے۔ دعا کرو اللہ ساڑیاں سستیاں تے غفلتاں دور فرمائے۔ مسجد دے محلے دارو قرب و جوار چ رہندے ہو، اے میرے بھائی بڑا اہم مسئلہ ہے کہ نبی پاک دا فرمان ہے برات کے میں ملنی ہے۔ فرمایا 40 دن تکبیر اولا نال نماز پڑھن دے نال اللہ برات فرمائے گا، اور میرے محبوب نے فرمایا جیڑا بندہ 40 دن تکبیر اولا دا پابند رہے، او نفاق تو، او جناب کفر دی موت تو بھی پاک ہو کے مرے گا، تے اللہ پاک اس بندے نو جہنم تو بھی برات دا سرٹیفکیٹ عطا فرمائے گا۔ اللہ پاک سنو صحیح معنی دے اندر فرائض ادا کر کے اپنی برات دا سامان کرن دی توفیق عطا فرمائے۔ شعبان دا روزہ کثرت نہ رکھن دی اللہ توفیق عطا فرمائے، اور اس روزے دے ذریعے اور ایک بات اور، استقبال رمضان دا روزہ خاص کر کے بھئی رمضان آن والا ہے، رمضان دا استقبال کرو، رمضان دا ویلکم کرو۔ استقبال رمضان دا روزہ بھی شریعت نہیں، شب برات دا روزہ بھی بطور خاص نہیں۔ ہاں شعبان دا روزہ نیت نہ رکھو، شعبان دے روزیاں دی 5 دی فضیلت مل جائے، 2 دی مل جائے، اس واسطے نیت نبی دی سنت تے عمل دی رکھو، شعبان دے روزیاں دی رکھو۔ اللہ پاک روزے دا بھی ثواب دے گا، سرکار دی سنت تے عمل دا بھی ثواب دے گا۔